رب عباس تیرے نام کو میں اپنے خون سے پہلے وفا سے لکھوں یا لکھوں وفا کے بعد کوئی نبی نہیں ہے دربار شام میں کہا زینب سن یزید دربار شام میں کہا زینب سن یزید ڈرتے نہیں کسی سے ہم خدا کے بعد ڈرتے نہیں کسی سے ہم تو خدا کے بعد کوئی نبی نہیں ہے قاتل کو بھی عطا کیا شربت حسین نے قاتل کو بھی عطا کیا شربت حسین نے کتنی وفا ہے دوستو کتنی جفا کے بعد کوئی نبی میرے مصطفیٰ کے بعد کوئی نبی نہیں ہے میرے مصطفیٰ کے بعد شیر خدا نہیں ہے علی مرتضیٰ صدا کی تھی گدائی ایسا جن پیر دے در تے صدا کی تھی گدائی ایسا جن پیر دے در تے صدا کی تھی گدائی ایسا جن پیر دے در تے ہر ایک شہر اب تو پائی ایسا جن پیر دے در تے ہر ایک شہر اب تو پائی ایسا جن پیر دے در تے میرے دامن دے وچ ٹکڑے صدا آلے محمد دے محمد دے محمد دے میرے دامن دے وچ ٹکڑے صدا آلے محمد دے سب کی تھی کمائی ایسا چن پیر دے در تے سب کی تھی کمائی ایسا چن پیر دے در تے صدا کی تھی گدائی ایسا چن پیر دے در تے صدا کی تھی گدائی ایسا چن پیر دے در تے
پیر مرشد چند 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 پیر مرشد میرے مرشد کرم کیتا میرے تیرے متاؤ یا میرے تیرے متاؤ یا میرے تیرے متاؤ یا میرے مرشد کرم کیتا میرے تیرے متاؤ یا جدو می گل سنائی جدو می گل سنائی ایسا چن پیر دے دردی درد سدا کیتی گدائی ایسا چن پیر دے درد سدا کیتی گدائی ایسا چن پیر دے درد چن پیر مرشد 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 واہ بلا